الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا محبت نار پڑھ لو بابا سے بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اللہ جل جلالہ ومن والہ وعظم شانہ واتم برہانہ کی بے حد حمد و ثنا و بعد آقا دو جہاں سرکار مدینہ رحمت قلب و سینہ تیرے دے میرے آقا احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کروں تو بعد رب کائنات دی بارگاہ دی اندر دعا گوہاں اللہ تعالیٰ مینو حق سچ بیان دی توفیق عطا فرمائے سن کے سنا کے مینو تو آنو سانو سب نو اللہ عمل دی توفیق عطا فرمائے عزیزان محترم جے تے تسی تھک گئے ہو تو پھر آپ دعا کر لینے ہیں جے تو اڈی اجی محبت سلامت ہے پھر ایک باری محبت نہ کو پھر سبحان اللہ میں نے بھی پتا تسی صبح اٹھ کے کام کاج والے بندے ہو کام کار بھی کرنا ہے تو انشاءاللہ تو اڈا بہت ٹائم نہیں لواں گا مختصر جی حاضری مومنہ دی ایک ماں دی گل کرنی ہے تے بس انہ دے حوالے دنار موقع دی مناسبت میں گل کران گا فرمایا گیا النبی اولا بالمؤمنین من انفسہم ازواجہ امہاتہم فرمایا گیا کہ مومنہ دیاں ماما نے او کہ جڑیاں نبی دی ملکیت وچ آ گئیاں جڑیاں نبی دیاں بیگمہ بن گئیاں نبی دیاں
ازواج بن گئیاں او مومنہ دیاں ماواں نے. ہر بندے دی نہیں، ہر ایرے گہرے دی نہیں، صرف اور صرف بندہ مومن دے. جیڑا مومن ہوئے گا نا ان دی نبی دی گھر والی، نبی دی ازواج، نبی دی بیگم انہاں دی کی ہوئے گی؟ مومنہ دی ماں بن جائے گی. تے اس عورت وغیری مثال کائنات وچوں کوئی عورت نہیں ملے گی. اللہ رب العالمین نے پیارے محبوب نو دنیا دے بھیجیا. میرے سرکار دی 25 سال جدو عمر مبارک ہوئی نا، حضرت ام المؤمنین حضرت امہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دیسی 40 سال عمر. بلا تمہید میں اپنی گل دا آغاز کرنا ہوا. آپ دی کنی عمر سی؟ 25 سال. اور امہ جان دی کنی عمر سی؟ 40 سال. تے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول کھڑے نے. حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے بیٹا، اے بیٹا محمد تسیں کام کاج کریا کرو، حالات بالکل کمزور نے، اور تو انہوں پتہ ہے کہ بچے بھی اتنے زیادہ نے، پریشانی بڑھتی ہے. اگر ہو سکے کہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دا کافلہ جیڑا نا اے ملک شام جا رہا وے، اور انہاں دے کول جاؤ اور انہاں نو جا کے کیا جو کہ مینوں بھی کوئی نہ میری بھی ڈیوٹی لاؤ تے میں بھی سفر کرنا چاہنا وا، اگر اجازت ہوئے. تے میری سرکار نے جیڑا جواب دیتا، میری سرکار نے فرمایا اے ابو طالب کل کائنات میرے دروازے تے آئے گی، میں محمد کیوں کسی دے دروازے تے چل کے جاواں؟ میں کیوں کسی دے دروازے تے چل کے جاواں؟ کیونکہ کل کائنات میرے دروازے تے آئے گی اور میرے درد کی خراج کھائے گی، میں محمد کیوں کسی کو لے جاواں؟ حضرت ابو طالب نے گل سنی تے حیران ہو گئے، فرمان لگے کہنے لگے اے بیٹا محمد یہ تے دسو پلا انہوں کی ضرورت ہے تیرے کو لاوے؟ انہوں کو تے ہزارہ بندے کام کرنے والے نے، اور مکے دی اتنی وڈی شہزادی اور آپ کو اتنا دولت اور پیسہ سی کہ پورے مکے دے اندر جتنے بھی چودھری وڈیرے سی سارے دی دولت ایک سیڑتی ہوندی سی، آپ دی پھر بھی دولت زیادہ ہوندی سی. اتنی امبیر عورت سی. آپ نے 40 سال تو پہلے 2 شادیاں کیتیاں نے، انہاں وچ بچے بھی ہے نے. 2 شادیاں کیتیاں تے دوویں خامد فوت ہو گئے. رشتے بڑے آ رہے ہیں. آپ نے کسے دنار شادی دی حامی نہیں پڑی. ساری دنیا دولت واسطے کرنا چاہتی سی کہ خدیجہ دنار شادی کر لواں گے تو ساری دی ساری دولت سانو مل جائے گی. حضرت امی خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دا جدو ملک شام نو سفر کافلہ تجارت واسطے جان لگا نا، آپ نے ارادہ سے کہ کوئی اماندار بندہ ملے میں نو جیڑا اس میرے کافلے دا محافظ بنے اور سارے دا سارا کافلہ ان دی ملکیت وچ جائے اور ان دی نظر ہوئے اس کافلے دوتے. اور مسلمان بھائیوں جدوں اور حضرت امی خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کول ایک آپ دی غلامہ سی. آپ نے عرض کی تھی اے خدیجہ اگر اجازت ہوئے ایک بندے نو میں بھی جاننی ماں، ایک بندے نو میں بھی جاننی ماں، ایماندار ہے اور ایسا ایماندار کہ مکے دا ہر شخص انہوں صادق بھی کہندہ تے امین بھی کہندہ ہوئے. او مسلمان بھائیو حضرت امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا او کیڑا شخص ہے او کون ہے؟ اس بندے نو میں ملنا چاہنی ہوں. حضرت امی خدیجہ رضی اللہ تعالی عنہ او مومنہ دی ماں فرمانی ہے کون ہے؟ ذرا میں زیارت کر
کرنا چاہنی ہوں جدوں یہ گل کیتی گئی آؤ مسلمان بھائیو حضرت امی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ آپ کی غلامی غلامہ لاؤنی جو چلدی چلدی آپ کی بارگاہ وچ آئی آن کے پوچھیا حضور اگر تسی تجارت واسطے جانا چاہتے ہو کہ حضرت امی خدیجہ رضی اللہ تعالی عنہ تانوں اپنے قافلے وچ دعوت دینا چاہتی ہے تانوں اپنے قافلے وچ دعوت دینا چاہتی ہے آؤ مسلمان بھائیو جب یہ گل کیتی گئی نا آپ نے فرمایا حضرت ابو طالب نو جا کے کہنے لگے اے چچا تینوں میں آکھیا سی نا میں کیوں خدیجہ دے بوئے تے جاواں میں گیا بھی نہیں تے خدیجہ دا پیغام آ گیا وے میں گیا بھی نہیں تے خدیجہ دا پیغام میرے تکر پہنچ گیا وے تے جدو حضرت امی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ آپ کو جواب پہنچیا حضور جان واسطے تیار نے حضرت امی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ آؤ مسلمان بھائیوں توجہ فرماؤ نا حضرت امی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا غلام سی جن میں نام میسرہ سی کی نام سی میسرہ انہوں بلایا بلا کے کہنے لگی اے میسرہ میں آدھی اس دفعہ تینوں اس قافلے دا ہوں مالک نہیں بناوانگی اس قافلہ تیرے حوالے نہیں کرانگی آپ نے فرمایا وہ میسرہ کہنے لگا اے خدیجہ وجہ کیوے آت کی کون ہے جڑا قافلے دا سردار بنے گا اس حضرت امی خدیجہ نے فرمان لگیا اس دفعہ جڑا قافلے دا سردار بنے گا انہوں محمد کہندے نے انہوں فرمایا گیا انہوں محمد کہندے نے جدو حضرت امی خدیجہ نے گل کی تھی انہیں آکھیا میسرہ کہنے لگا وہ کون ہے انہیں آکھیا مکے دا سردار سرداران دا بیٹا وے جنہوں نے گل کی تھی نا آپ نے فرمایا آج تو بعد میرے جڑا قافلے دا سردار ہوئے گا ان دا نام محمد ہے میں سرا سن کے ظاہری گل ہے جدوں ایک چیئرمین ہوئے ان دی جگہ دے نواں بندہ منتخب ہو جوے دے پریشانی تے پھر چیئرمین نو آندی ہے نا یار میری سیٹ کھس گئی ہے اسی طرح وہ میسرہ دی جدو سیٹ کھسی نہ تے پریشان ہویا انہیں آکھیا پھر حجے بھی تیری سیٹ کھسی نہیں حجے تینوں میں ذمہ داری دیاں گی اور ایس دفعہ تینوں میں اگے تنخواہ دیندی سے آدھی میں تینوں ڈبل تنخواہ دواں گی پر ایک کام تو کرنا نے اور جڑا تیرے نار قافلے دا سردار بنا کے بھیج رہی ہے نا جنہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم اس بندے دے اتے تو نگاہ رکھنی ہے اس وقت میری سرکار نے اعلان نبوت نہیں فرمایا اعلان نبوت 40 سال بعد فرمایا سی تے میری سرکار نے اتے نگاہ رکھن واسطے میسرہ دی ڈیوٹی لگ گئی حضرت امی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ مسلمان بھائیوں کہنے لگی تیرا کام میں صرف انہوں نے تے ڈیوٹی کرنی انہوں نے کال پھر چلن اٹھن بیٹھن سون کھان پین ہر کام دے انہوں نے تو نگاہ رکھنی وہ کی کر دے نے کی نہیں کر دے آؤ مسلمان بھائیوں میں ایسا کہنے لگا میں نے بدلے کی ملے گا حضرت امی خدیجہ کی میاں نے اس نے بدلے تینوں ڈبل تنخواہ ملے گی ڈبل معاوضہ ملے گا نا آؤ مسلمان بھائیوں جدوں حضرت امی خدیجہ نے گل کی تھی آپ لاکے قافلہ چل گانے ہندیر آوے رات اٹھانے قافلہ چلنا شروع ہو گیا آوے جدو صبح دا ویلا ہویا سورج اپنی ابو تاب دے اندر آ گیا آوے سورج جدو اپنی ابو تاب دے اندر آیا پورے دا پورا قافلہ دھوپ دے اندر سفر کر رہے آوے پر مدنی محمد دے بدلانے سایہ کیتا میری سرکار نے بدلہ نے سایہ کیتا ہویا میں تے میسرہ ویندہ میں کہ سارے دا سارا قافلہ جڑا ہے نا
جڑا دھوپ انہوں لگ رہی ہے، گرمی لگ رہی ہے، پسینہ آ رہا ہے کہ عرب دی گرمی دے ویسے بھی بڑی مشہور ہے، سارا قافلے نو پسینہ آ رہا ہے، پر اے نبی محمد صلی اللہ علیہ وسلم انہاں تے بدل سایہ کردے جا رہے ہیں، دھیمی دھیمی بارش نازل ہو رہی ہے۔ اے گل ویکھی تے بڑا حیران ہویا، میں سنا نے اے گل ویکھی پھر تھوڑا جا صبر کیتا، قافلے دے اندر چلن دے وچ کچھ قلت محسوس ہوئی، قافلہ بڑا آرام دینا چلنا شروع ہو گیا۔ میری سرکار نے فرمایا میں سرا کی گل قافلہ کیوں نہیں چل رہا میں آپ عرض کر لگے کی پوچھنا چاہتے ہو؟ قافلے دے اندر دو اونٹ نے جڑے بیمار ہو گئے، انہاں دی وجہ دے نال قافلہ بہت آہستہ چل رہا ہے۔ میری سرکار نے فرمایا اے میسرا انہاں اونٹاں نوں لے کے آؤنا۔ میری سرکار دی بارگاہ وچ میسرا نے عرض کیتی آقا او اٹھ تواڈے کول نہیں آ سکدے کیونکہ بیمار نے۔ آقا تانوں انہاں اونٹاں کول جانا پے گا۔ میری آقا جدوں انہاں اونٹاں دے کول گئے نے تے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ایک چھڑی مبارک پکڑی، انہاں ڈاچیاں دے تے اونٹاں دے اوتے بیٹھی تے اٹھ تندر سو گئے، صحت یاب ہو گئے تے انہاں اونٹاں دے نالوں زیادہ انہاں دی سپیڈ بھی ہو گئی۔ ہن قافلے دی اگے لگ کے دوڑتے جا رہے ہیں۔ آؤ مسلمان بھائیو، یہ گل بھی میسرا نے ویکھی تے حیران ہو گیا، پریشان ہویا۔ یہ چلدا چلدا قافلہ ایک ایسا میدان آ گیا وے، اس میدان دے اندر عیسائیاں دا گرجا وے، اگے پادری باہر نکلیا تے جدوں باہر نکلیا وے تے حضرت میسرا نوں ملیا وے تے جدوں میسرا نوں ملیا تے کہنے لگا آ میسرا اگے دنیا دا سی ہن بھی آیا وے، اج کچھ رونق بدلی ہوئی ہے، اج کوئی نظام بدل چکیا وے۔ انہیں آکھیا میرا کوئی کمال نہیں، اس سونے نبی محمد دا کمال اندر ساڈا کوئی کمال نہیں، اس آن والے سونے دا کمال ہے۔ آؤ مسلمان بھائیو، جدوں یہ گل کیتی گئی اس گرجے دے سامنے ایک درخت سی، اس درخت دے تھلے میری سرکار بیٹھ گئے۔ جدوں بیٹھے عیسائیاں دا پادری کہنے لگا، وہ جڑا عیسائیاں دا پادری سی کہنے لگا میسرا او جڑا شخص بیٹھا وے انہوں کوئی معمولی نہ سمجھی، اس درخت دے تھلے اج تک کوئی بندہ نہیں بیٹھا، اندے تھلے جدوں بھی کوئی بیٹھا وے اللہ دا نبی بیٹھا وے۔ اس درخت دے تھلے جدوں بھی کوئی بیٹھا ہے نا اللہ دا نبی بیٹھا وے، اس وجہ دے نال انہوں کوئی معمولی نہ سمجھی۔ آخر الزمان نبی محمد انہوں کہندے نے۔ جدوں یہ گل سنی نا میسرا پھر حیران ہویا، میسرا کہنا کہ قافلہ ساڈا ملک شام پہنچ گیا، سارے دکاناں لا لئیاں، سارے مکے دے چودھری عتبہ عتیبہ شہبہ ابو جہل جیسے سارے دکاناں لا کے بیٹھے نے تے میری سرکار بھی باہر آن کے بیٹھ کے خیمہ لا لیا تے باہر آن کے سی مال رکھ دیتا۔ میسرا کہندا کہ مال بیچنا شروع کر دیتا۔ صبح دے ٹائم ہی جدوں اسی دکان لائی گے نا تے ساڈی دکان تے رش اتنا پی گیا، میسرا کہندا میرے دل نے کیا کہ میسرا اس سامان دی قیمت ودا دے۔ آؤ مسلمان بھائیو، جدوں یہ گل کیتی حضرت میسرا رضی اللہ تعالی عنہ آپ نے سامان دی قیمت دگنی کر دیتی، لوگوں نے اعتراض نہیں کیتا ہے، میسرا دگنی قیمت کر دیتی، انہوں نے آخیا ٹھیک ہے جننے منگنا میں منگ، اسی دین واسطے تیار ہوں۔ آؤ مسلمان بھائیو، جدوں ایک سامان وکدا پیا میں وکدا ہوں، حضرت میسرا کہنے لگے میرا دل وچ خیال آیا ہوں لگتا ہے میرے تو بڑا کوئی تاجر ہے ہی کوئی
کوئی نہیں مینوں سامان ویچن دا چج میں اگر جنی بھی قیمت منگا لوگ دیندے نے پر میسرا علم کوئی نہیں آؤ مسلمان بھائیو میری سرکار جدوں خیمے دے اندر چلے گئے تو ایک بابا آیا عیسائی بابا آیا آن کے کہنے لگا اے میسرا 12 سال بعد میں تیری زیارت کی دیئے 12 سال بعد میں تینوں ملیا ہوں اے 10 آجرہ کمل ان کی کلی قیمت حضرت میسرا کہنے لگے معمول دے مطابق دگنی دسی نہ جدو دگنی دسی دیو بابا کہنے لگا میسرا ایک منو دسنا کعبے دے پتا دی قسم کھا کے گئے کیا ان دی قیمت انی ہے او جڑے کعبے دے وچ بت نے نا انہاں بتاں دی قسم کھا کے کہے کہ ایک کمبل دی اتنی قیمت ہے اگر تو قسم کھانا ہے نا تے پھر میں کمبل انی قیمت خرید لواں گا تے پھر کیوں لوگاں دے نا تو سیدھے مکے والےاں نے سامان ہی بڑا مہنگا کر دیتا ہوئے جدوں یہ گل کیتی نا میں اسرا کہندا پہلا بندہ جن نے میری اس بولی دے اعتراض کیتا وے میں جس بندے کو جنہ بھی منگیا جو بھی منگیا وہ دین واسطے تیار ہو گیا وے میں سرا دے دل وچ خیال آیا اگے جننے بھی گاہ کائے نے نبی محمد باہر بیٹھا سی ہن سرکار اندر چلے گئے نے تو اس بندے نے سوال کیتا وے پھر حضرت میسرا کہندے نے اللہ دی عزت دی قسم رب کائنات دی قسم منو رب کائنات دی جن نے قبضہ قدرت میری جان ہے پہلے میسرا دا سامان نہیں وک رہا سی بلکہ محمد دا جمال وک رہا سی پہلے سرکار دا جمال وک رہا سی لوگ سامان دے پیسے نہیں دے رہے سی میرے نبی دی زیارت کردے سی تے میسرا جو منگدا سی دے دیندے سی دیدار مصطفیٰ وچ ہر کچھ عطا کردا او مسلمان بھائیو اے جنو حضرت میسرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میری سرکار نے جدو اس میسرا نے اس بابے نے گل کی تھی نا تو میری سرکار نو اندر پتہ لگیا میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے غلاموں میں نے آتا ہوں بڑے غصے دے اندر ہو گئے بڑے پریشان ہوئے فوراً باہر آ گئے خیمے دے وچوں باہر آئے آن کے کہنے لگے میسرا اس بندے نے کی کیا انہیں آکھیا حضور اے جڑے کعبے دے اندر بت نے انہاں بتاں دی قسم کھا کے کہوں اس کمل دی اتنی قیمت ہے میری سرکار نے فرمایا او بابا اے تے منو دسنا انہاں جھوٹیاں رباں دی میں قسم نہیں کدی کھاندا ہوں اس وجہ دے نال انہاں جھوٹیاں رباں دی قسم تو کھاندا ہوے گا پر میں نہیں کھاندا ہوں اس بابے نے آگیا سونیا انہاں گلاں نو چھڈ دے پھر دس کنی قیمت منگنا وے میں قیمت دین واسطے تیار میں قیمت دین واسطے تیار ہاں پھر میسرا نو سمجھ آ گئی اے میں تاجر نہیں بنیا اے محمد دا کمال ہے اے سونے دا ہی کمال ہے جو کچھ بھی ہے وے اس واسطے جدوں میری سرکار سامان ویچن تو بعد فارغ میری سرکار نے میسرا نو فرماؤن لگے کہ تو انکار کوئی قاصد پہ دے مکے نو تے اور حضرت اماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پیغام پہنچ جائے گا اور انہوں کہہ دو کہ الحمدللہ اس دفعہ بہت منافع آیا ہوئے اس وجہ دینار اسی سامان ویچ لیا ہوئے تے واپس آن لگے ہیں قاصد روانہ ہو گیا قاصد جدو مکے اندر پہنچ گیا نا کہ حضرت اماں خدیجہ بھی میرے حضور دا انتظار پہ کر دی سی حضور دا انتظار پہ کر دی حضرت اماں خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نالے کوٹھے تے چڑھ لیاں نے نالے کہندیاں نے ساں ساں وار میں کوٹھے چڑھی تے ساں ساں وار میں اتری
جتیوں میں آؤں مسلمان بھائیوں میرے آقا جامعہ جنوں شام کو بان واپس آ رہے ہیں جنوں مکہ المکرمہ بھی سرزمین میں بالکل قریب آئی میری سرکار نے فرمایا میں سراجی آقا ہوں فرمایا جلدی کر خدیجہ کو پہنچ جاؤں جا کے خدیجہ نو کہہ دینا ہوں سرکار آ گئے مانوی گھر اسلام دی واپس لے کے آ گئے آؤ مسلمان بھائیوں میرے آقا جب واپس آ گئے حضرت اما خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ نالے بار بار میرے آقا دا انتظار پیا کر دیا نے سونے دا انتظار کر دیا نالے کہندیاں نے میں کھلی رکھیے نینا والی باری اڑیک مینوں مدنی تقریباً 12:15 دا ٹائم ہو گیا اس ویلے تک صرف لنگر کھان واسطے نہیں بیٹھے سونے دی اڑیک وچ بیٹھے ہیں نا اے سردی لگ رہی ہے چادراں بھی نہیں ہیں بزرگ بھی بیٹھے نے بچے بھی بیٹھے نے تے کادے واسطے بیٹھے نے آقا دی بارگاہ کر رہے ہیں نا کھلی رکھیے سونا اے نینا والی اے کھلو کہندے نے اے نینا والی باری کدوں آئے گی سونیا اے تیری سواری تے جیڑا میرے آقا دے انتظار چ بیٹھا نا انہیں محبت نہ ایک واری تے میرے نال پڑھ لو نا میں تنگ تے نہیں کیتا نات خانہ وقت نہیں آکھیا ہاتھ چک لو تے کو میں تے نہیں تانوں کیا ایک واری میرے کہن تے محبت نال آقا دی بارگاہ وچ عرض کر لو کی پتہ کندے منہ نکلیا میرے آقا دی بارگاہ وچ لفظ قبول ہو جان تے سونا مہربانی کر چھڈے آؤ مسلمان بھائی اور آگے بڑھو نا کھلی رکھیے میں نینا والی باری اڑیک مینوں مدنی دی کھلی رکھیے میں نینا والی باری سونے سواری اڑیک مینوں مدنی دی کدوں آئے گی سونے سواری اڑیک مینوں مدنی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم واپس آ گئے حضرت امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ میسرہ نو بلایا آ میسرہ ذرا ہوں پردے دا انتظام ہو گیا ایک سائر دے میسرہ بیٹھا ہے ایک سائر دے حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے دور جہلیت دے اندر بھی آپ نو طیبہ و طاہرہ کیا جاندہ سی پاکیزہ بی بی دور جہلیت دے اندر بھی تے جدوں آپ نو بٹھایا گیا ایک سائر دے میسرہ وے ایک سائر دے حضرت اما خدیجہ وے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میسرہ جی اما حکم کرو کہنے لگی آئے دے منو داس اے سونے نبی دی اندر اے سونا اللہ دے پال تیرے نال گیا وے اس سونے دی اندر کیڑا کیڑا آپ ویکھیا میسرہ کہنے لگا اے بی بی آپ پوچھنا چاہنی ہیں پھر پوچھ میں تینوں دسنا اس سونے دی اندر کیڑا کیڑا آپ میرے لج پالے آقا دا آپ کون بیان کرنا پیا وے میسرہ آپ بیان کر رہا وے سن کون رہی نے اما خدیجہ آپ فرمان لگیاں میسرہ
راستہ صحیح نہ ہوں میسرا کہنے لگا بی بی جان جدوں اسی مکے دی سرزمین جو باہر نکلے نہ ہوں گرمی بہت پا رہی سی بہت شدید گرمی سی حتیٰ کہ گرمی دی اندر لوگ اس گرمی دی وجہ دے نال پریشان سی پر میں کیویں نہ اے جڑا لج پالے آقا سی اے سونا آمنا دا لال اے غریباں دا غمخار ودھا دے چہرے والا بغیر دیا زلفاں والا اے ماندار دے کاجل والا سونا محبوب اے چلتا جا رہا ہے پر انہوں گرمی نہیں لگ رہی اے بدل سایہ کر رہے ہیں بدل سایہ کرتے جا رہے ہیں سایہ کرتے جا رہے ہیں دھیمی دھیمی بارش بھی ہو رہی ہے بی بی خدیجہ تم برا کہنے لگیاں ہوں اے میسرا ناد تینوں کیا ہے کوئی عیب بیان کر تو سزا پیا بیان کرنا ہے تو شانہ بیان پیا کرنا ہے جدوں میسرا نے آگیا اماں جی ایک معافی دیونا ہوں میں عیب بیان کرانگا بی بی خدیجہ تے کہنی ہے شاہ جی کہ تسی عیب بیان کرو تو شانہ بیان کرنا میں تینوں عیب بھی پوچھنی ماں انہیں کہا بی بی ایک باری معافی جو تو ہن میں عیب بیان کر رہا ہوں آؤ مسلمان بھائیوں میرا نبی دا دوسرا عیب بیان کون کر رہے ہیں میں سرا سننے والی کون ہے بی بی خدیجہ ہوں دوسرا عیب بیان کی کرتا ہوں کہنے لگا بی بی جان گل سنونا ہوں اے ساڈا قافلہ چلنا چاہنا ہوں گرمی دی وجہ دے نال اٹھ بیمار ہو گیا تو اٹھ بیمار ہوئے میں سونے دی بارگاہ دی اندر عرض کی تھی آئے سونا اٹھ بیمار ہو گئے مہربانی فرماؤ نہ ہن کی کریے میرے آقا نے فرمایا ہوں اے میسرا اٹھاں کو مینوں لے جاؤں میں آقا نوں اٹھاں دے کول لے کے آیا ہوں میرے لجپالے آقا نے اپنے ہاتھ مبارک دے اندر چھڑی پکڑی اے چھڑی جدوں نہ اٹھاں نوں ماری دی اٹھو صحت یاب ہو گئے تے سارے اٹھاں دے پیچھے سی جدوں میرے آقا دی چھڑی لگی سارے تو اگے ہو گئے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اگے ہو گئے بی بی خدیجہ پھر فرمان لگیا میں تینوں آکھا عیب بیان کر تو پھر شان بیان کرنا ہے ہاتھ بن کے کہنے لگا بی بی ایک بار اجازت دیو ہن میں اے بھی بیان کرانگا کہنے لگا بی بی جدوں اسی شام دے اندر گئے نا ملک شام دے اندر اپنی جا کے دکان لائی خیمے لگ گئے جدوں سامان سامنے رکھیا تے لوگ ساریاں دکاناں والے ویلے کھلوتے نے ساڈی دکان تے اتنا رش کہ میں دگنی قیمت بھی منگدا سا او دگنی بھی دے دیندے سی میرے سوال تے انہاں نے قیمت دے سوال نہیں اٹھایا کہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیا پھر کی ہویا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جواب دینے نے میسرا کہنے لگے اے بی بی جان پھر کی ہویا لوگ ڈبل قیمت پہ دینے نے میرے آقا دا جمال لے کے جدوں میرا سونا اندر گیا وے ایک بزرگ آیا انہیں آمیا سوال کر دیتا ہوں منو پتہ لگ گیا اے میرا کمال نہیں اے سونے نبی محمد دا کمال اے جڑا سامان ڈبل قیمت بیان کراوے اندے وچ میرا کوئی کمال نہیں اے سونے دا کمال نہ ہوں او مسلمان بھائیو بی بی خدیجہ کہندی ہے اے میسرا میں تینوں کہنی ہے بیان کروں او حضرت میسرا ہاتھ بن کے بیٹھ گئے کہنے لگے بی بی اے منو معاوضہ دینا ہی دے اے میری تنخواہ دینی ہے دیتا ہے پر میں نبی محمد اندر تو عیب کی بھی گل کرنی ہے اے پورے سفر کے اندر میں کوئی اس سونے نو بے عیب دیکھا ہے اس سونے کے اندر کوئی میں عیب دیکھا تک نہیں یہ سونا اللہ نے بے عیب بنا کے بھیجیا ہے حضرت بی بی خدیجہ نے جدو ایک گل سنی آپ نے نا چند دیہاڑے گزرے آپ دی غلاماں نوں حکم دیتا کہ جاؤ ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھ کے آؤ
کہ تسی شادی کرنا چاہتے ہو. بی بی خدیجہ دی عمر کنی ہے 40 سال. سرکار دی کنی ہے 25 سال. حضرت خدیجہ دی شادی پہلے 2 دفعہ ہو چکی ہے. آپ نے جدو سنیا بھیجیا نا تے لونڈی جلدی جلدی سرکار کو لائی آن گیا عرض کر دی آقا میں خدیجہ پاک دی طرفوں آئی تھوڑا ارادہ شادی دا ہے کہ نہیں؟ میرے لجپالے آقا نے فرمایا حجے تک میرے کل کوئی چیز ہے کوئی نہیں، کوئی دولت نہیں، کوئی پیسہ کوئی نہیں، اور رب کعبہ دی عزت دی قسم اے ساری طور سی پر کل کائنات دا خزانہ نبی محمد قدماں وچ سی. کل کائنات دا خزانہ میرے نبی دے قدماں وچ سی. او مسلمان بھائیو میرے آقا نے فرمایا میرے کل تے کچھ بھی کوئی نہیں. وہ بی بی کہن لگی اگر تانوں دولت دتی جائے پیسہ دتا جائے اے نکاح دے اخراجات پورے کیتے جان پھر شادی کر لو گے نا. میرے آقا نے فرمایا ہاں ہاں پھر شادی تو کوئی انکار ہی نہیں. او مسلمان بھائیو بی بی خدیجہ کبریٰ اے اپنی لونڈی دا انتظار پہ کر دیئے. جب چل دیا جاگیا لونڈی بی بی خدیجہ دے ویڑے آئی تے کہن لگی بی بی جان پریشان نہ ہو میں خوشخبری لے کے آئی ہوں میں خوشخبری لے کے آئی ہوں ایک خبر اچھی لے کے آئی ہوں. آن کے جنہوں نے گل کی تھی میرے آقا دی شادی مبارک ہو گئی. پہلی شادی بی بی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا بنا رہی. میرے آقا دی جب شادی مبارک ہوئی پہلی رات بی بی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا ایک چار پائی دے بی بی خدیجہ کبریٰ دوجی چار پائی دے میرے آقا بیٹھے درمیان بی بی خدیجہ دی ساری دولت پئی ہے درمیان میں دولت. مفسرین فرماندے نے اتنی زیادہ دولت سی سونے دا ٹھیک لگیا ہویا سی اتنا ٹھیک لگیا ہویا سی کہ بی بی خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دوسری چار پائی تے سی اور ایک چار پائی تے میری سرکار بیٹھے ہوئے سی. نہ بی بی خدیجہ نو سرکار نظر آندے سی نہ سرکار نو دوسری سائیڈ والے بیٹھی بی بی خدیجہ کبریٰ نظر آندی سی. درمیان وچ اتنا وڈا سونے دا ٹھیر لگیا ہویا. صبح ہوئی میری سرکار نے فرمایا اس سارے دا ساری دولت پکڑی تے مکے دے غریبان لوگوں نے وچ تقسیم کر چھڈی ہے. میرے آقا نے سارے دا سارا کچھ قربان کر دیتا. او مسلمان بھائیو اسے واسے کہنا چاہنا ہوں اے بھائی شہزاد صاحب نے اپنی شادی نے موقع دے اندر انہاں نے اس محفل دا انتظام کیتا. وہ لوگ بھی تے ہیں نے جڑے ٹول ٹمکے وجاوندے نے جڑے اپنی شادیاں دے تے بے حیائی کردے نے جنہاں دی شادیاں تے شراباں پیتیاں جاندیاں نے جنہاں دی شادیاں تے فلماں دے ڈرامے چلائے جاندے نے. او مسلمان بھائیو وہ خوش نصیب وہ لوگ نے جڑے حضور دا میلاد مناندے نے جڑے حضور دا میلاد مناندے نے. بس یہ کوئی کہنا چاہتا سا حضرت میری گل دا اختتام ہو گیا ہے. میں بس انہاں دی شادی دی مبارک دینا چاہنا ہوں کہ ماشاءاللہ انہاں نے بڑے اچھے کام دے نال آغاز کیتا اپنی زندگی دا افتتاح ایک اچھے عمل دے نال کیتا. اللہ کے گواہ مالک سونا انہاں دی زندگی نو بھی سونا بناوے جویں انہاں نے حضور دا میلاد سونا سجایا وے. رب کائنات انہاں دی زندگی نو بھی سونا بنا چھڑے. اللہ کے گواہ اللہ تعالی سانو سب نو جو کچھ بھی سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.